حمد اور ثنا تو بعد ربیع مکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد دعا ہے کہ میرا مالک اج دے جماعت المبارک دی حاضرینوں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ عزیزو، دوستو اور بزرگوں، مومن دی پہچان نماز ہے۔ ایمان والے تے نماز پڑھنی اس تے فرض ہے۔ اور نماز ہی وہ عبادت ہے کہ جس دا قیامت والے دن سب تو پہلے حساب لیا جائے گا۔ تو دیکھنا یہ ہے کہ اسی اپنے اس حساب دے اندر کامیاب ہوندے ہاں یا نہیں۔ نماز پڑھیے تو میرا رب راضی ہوندہ ہے۔ جدو رب راضی ہو جاوے تے رب گناہاں نو معاف فرما دیندہ ہے اور اس بندے نو جنت عطا فرما دیندہ ہے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ روایت فرماندے کہ حضور علیہ السلام موسم خزاں دے اندر باہر تشریف لائے تے ویکھیا درختاں دے پتے جھڑدے پین۔ میرے حضور نے دو شاخاں نو اپنے ہاتھ مبارک دے اندر لیا اور انہاں نو ہلایا تو پتے جھڑنا شروع ہو گئے۔ میرے حضور نے فرمایا جڑا بندہ ابو ذر اللہ دی رضا دی خاطر نماز پڑھدا ہے او دے گناہ انج جڑ جاندے نے جویں اس ٹہنی دے پتے جڑ گئے۔ پاک نبی علیہ السلام نے فرمایا جدو نمازی نماز پڑھدا ہے تو او دے جسم تے کوئی بھی گناہ دی میل باقی نہیں رہ جاندی، ساری جھڑ جاندی ہے۔ فرمایا اگر تو اڈے کسے دے گھر دے کے نہر ہوئے اور اس نہر دے اندر دیاڑی 5 واری نہاوے تو کیا وہ دے جسم سے کوئی میل باقی رہ جائے گی؟ یارہ نے عرض کی تھی یا رسول اللہ نہیں باقی رہے گی۔ فرمایا یہی حال نمازی دا ہے۔ نمازی جدو نماز 5 وقت دی پڑھے گا تو اسی طرح وہ دے بدن تے کوئی گناہاں دی میل باقی نہیں رہے گی بلکہ اللہ گناہاں نو مٹا دے گا۔ نماز کیا ہے میرے دوست؟ میرے پاک نبی نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ۔ حضور نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ بھائی کدی اسی نماز وال توجہ کیتی، کدی نماز وال غور کیتا کہ اسی مسلمان ہاں
کلمہ سرکار دا پڑھ دے ہاں نماز فرض ہے، اور حضور فرما رہے نے کہ میری اکھاں دی ٹھنڈک ہے، اور جڑا غلامی رسول دا نعرہ مارے او دا حق بندا ہے کہ نماز ضرور پڑھے۔ حضرت عبداللہ بن مسعود بخاری اور مسلم شریف دے اندر حدیث موجود ہے، آپ نے حضور دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نو سب تو زیادہ محبوب عمل کیڑا ہے؟ حضور علیہ السلام نے فرمایا وقت تے نماز پڑھنا رب نو سب تو زیادہ محبوب عمل ہے۔ عرض کی تھی یا رسول اللہ پھر کون؟ میرے حضور نے فرمایا پھر ماں باپ دی خدمت۔ یا رسول اللہ پھر کیڑا عمل اللہ دے حضور محبوب عمل ہے؟ فرمایا اللہ دے رستے تے جہاد کرنا۔ حضرات ذی وقار، حضور علیہ السلام دا ارشاد گرامی ہے، مسلم شریف دے اندر اور مشکات شریف دے اندر حدیث موجود ہے، فرمایا 5 وقت دیاں نمازاں اور جمعے تو لے کے جمعے تک اور رمضان تو لے کے رمضان تک جتنے بھی بندہ گناہ کردہ ہے اللہ انہاں گناہ نو معاف فرما دیندہ ہے، کبیرہ گناہ نہ ہون، صغیرہ گناہ۔ تو بھائیو جمعے وچ کتنی برکت ہے، رمضان وچ کتنی برکت ہے، اور ہر نماز وچ کتنی برکت ہے۔ فرمایا اگر فجر دی نماز پڑھدا ہے تو ظہر دے درمیان ہوتے کوئی ایسا عمل سرزد ہوندہ ہے جس نو اسی گناہ آکھ دے ہاں، اللہ ظہر دی نماز جدو پڑھے گا انہاں گناہ منو معاف فرما دے گا۔ اسی طرح ظہر تو عصر دے درمیان جڑے ہونگے، اسی طرح عصر تو مغرب دے درمیان، اسی طرح مغرب تو عشاء تو فجر دے درمیان جتنے بھی گناہ کرے گا نمازاں پڑھدا رہے، ان نمازاں دا صدقہ اللہ صغیرہ گناہ منو معاف فرماندا رہے گا۔ پاک نبی علیہ السلام دی بارگاہ دے اندر شخص نے عرض کی تھی یا رسول اللہ فلاں بندہ 5 وقت دی نماز پڑھدا ہے لیکن برے اعمال بھی کردا ہے۔ حضور نے فرمایا کہ بے شک جو او اگر نماز پڑھدا ہے تو اس دی نماز اس نو گناہاں تو روک لوے گی۔ نماز پڑھدے رویے تو گناہاں تو بندہ رک جاندہ ہے، نماز چے طاقت ہے، نماز گناہاں تو روک لیندی ہے۔ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز بے حیائی اور برائی تو روک لیندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے حضور دے غلاموں، اس ساریاں کرم نوازیاں حضور دے صدقے ہی ہوئیاں نے۔ میرے اللہ حضرت فرماندے نے وصل مولا چاہتے ہو تو وسیلہ ڈھونڈ لو، بے وسیلہ نجدیو ہرگز خدا ملتا نہیں، اور وہی رب ہے جس نے تجھ کو ہمہ تن کرم بنایا، ہمیں بھیک مانگنے کو تیرا آستاں بتایا۔ ساریاں مہربانیاں تے کرم نوازیاں صدقہ آمینہ دے لال دا ہے نے، حضور نہ ہوندے یہ مہربانیاں کدے بھی ساڑھے تے نہ ہوندیاں۔ اللہ اکبر کبیرہ۔ حضور نے فرمایا جڑا بندہ تنہائی دے اندر 2 رکعت نماز پڑھے کلا، اور مخلوق چوں یعنی انسان کوئی اس نو تکے نہ، کوئی انسان، صرف فرشتے ویدے ہون، تو فرمایا ایسے نمازی شخص واسطے دوزخ دی اگ نو حرام کر دیتا جاندہ ہے، اور دوزخ تو آزادی دا پروانہ اس بندے دے بارے لکھ دیتا جاندہ ہے،
اور نمازی ہونا، نماز پڑھنا یہ رب دا بہت بڑا احسان ہے کہ رب نے سانو یہ توفیق دیتی ہے کہ اسی نماز پڑھ دے پائیں۔ حضرت محمد بن سیرین اب فرماندے نے اگر مینوں جنت اور 2 رکعت نماز ان دوہاں چوں ایک چیز دا اختیار ملے تو میں 2 رکعت نماز پڑھن پسند کراں۔ پوچھا گیا جی یہ وجہ کیا ہے؟ فرمایا جنت میری رضا دی خاطر ہے اور نماز میرے رب دی رضا ہے۔ جنت میری رضا ہے اور نماز میرے رب دی رضا ہے، تو میں اپنی رضا نو رب دی رضا تو قربان کرنا پسند کردا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے فرمایا پیارے محبوب سونا اگر کوئی بندہ میرا وقت نماز ادا کرے میں رب دے ذمہ کرم تے ہے کہ میں اس بندے نو بغیر حساب جنت عطا کراں گا۔ بھائی نماز پڑھ لو، نمازی بن جاؤ۔ تو رب فرماندا محبوب سونا تیرے غلاماں دے نال میں رب دا وعدہ ہے، میرے ذمہ کرم تے ہے، اور جڑا رب دے ذمہ آ جاوے انہوں پھر کیڑی گل دا خوف ہے؟ اللہ اس نو بغیر حساب جنت عطا کرے گا۔ حضور نے فرمایا جڑا بندہ نماز پڑھ کے اس جگہ تے بیٹھا رہے فرشتے اس دی بخشش واسطے دعا کر دے۔ نماز پڑھی پھر ہوتے ہی بیٹھ گیا تو فرشتے دعا کرن گے دی بخشش واسطے۔ کڈا کرما والا اور خوش نصیب وہ بندہ ہے جڑا نماز پڑھدا ہے اللہ دی رضا دی خاطر، او دی بخشش واسطے رب دے فرشتے دعا کر دے، اور اس وقت تک کر دے رہندے نے جدوں تک بندہ بے وضو نہ ہو جائے، یعنی اس نو حدث لاحق نہ ہو جائے تو فرشتے دعا کر دے رہندے نے، اور ملائکہ دے واسطے کی دعا کر دے نے؟ اللہم اے ساڈے رب، اللہم اغفر لہو، اللہم ارحمہو، اللہم تب علیہ، اللہ انہو بخش دے، اللہ یہ دیتے رحم چا کر، اللہ یہ دی توبہ نو قبول فرما لے۔ تین دعا ماں اس بندے واسطے اللہ دے فرشتے کر دینے جڑا بندہ نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھا رہے۔ رات اساں حضور فرماندے کہ جس بندے 40 دن فجر تے عشاء دی نماز با جماعت پڑھی اللہ انہوں 2 چیزاں تو بری فرما دے گا، ایک دوزخ تو، دوسرا نفاق تو، وہ دے دل چ نفاق نہیں رہے گا، دوسرا دوزخ ہی نہیں رہے گا۔ جب فجر تے عشاء دی نماز نو 40 دیہڑے تک با جماعت پڑھ لیا، یہ مطلب پھر چھڑ دے نہیں پڑھدا رہے۔ اللہ اکبر کبیرہ۔ امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فجر دی نماز پڑھائی نا، سرکار نے مجمع تے نظر دوڑائی، فرمایا فلاں نمازی غیر حاضر ہے۔ حضور ساری رات عبادت کردہ رہا، اٹھ نہیں سکیا۔ فرمایا میں یہ دن اور بہتر سمجھدا ہاں کہ وہ ساری رات سوندا اور اٹھ کے فجر دی نماز پڑھدا۔ بھائی سن تے کام ہی کو نہیں نرے ویلے ہیں، کوئی ہے کام رات سکھ نال سمیدہ لیکن نماز نہیں پڑھ سکتے۔ بھائی غافل نہیں ہونا چاہیے کہ نماز دی بڑی قیمت چکائی میرے حسین پاک نے۔ اگر ایڈی ہولی شاہ ہوندی نا تو سرکار ساری ساری رات جاگ کے قیام کدی بھی نہ کر دے۔ رات نباتہ نو سمجھو
میرے پاک نبی نے فرمایا جائے نماز دی حفاظت کی تھی، نماز پڑھی، قیامت والے دیہڑے نماز دے واسطے نجات دا سبب بنے گی، اور جس نماز نو چھوڑا او دا حشر فرعون، قارون، حامان اور ابی بن خلف جیسے لوگاں نال ہوئے گا۔ توبہ، استغفر اللہ۔ بھائی نمازی بن جاؤ اس تو قبل کہ موت آ جاوے، اور پھر ساڈا حشر اگر فرعون جیسے نال ہویا تو پھر کی حال ہوئے گا؟ دوستو اس بات نو سمجھو، نماز فرض ہے، پڑھا کرو، نماز تو بغیر کوئی گزارا بھی ہے؟ اوکھا ویڑا آ جاوے بندے آدھے نے ہن کیڑے پاسے جاویے؟ اللہ فرماندا وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، فرمایا اوکھا ویڑا آ جاوے، صبر چاندے ہوو، مدد چاندے ہوو، تے میری بارگاہ دے اندر آ کے سجدے دے اندر ڈگ جاوے، گڑ گڑاوے، میتھو جو بھی منگو دے صبر بھی نماز تو انہوں دے گی، اور مدد بھی تواڈی نماز ہی کر چھڑے گی۔ بھائی مشکل وقت آوے کسے لگدے کول جاوی دا بھی یہ ساڑی مشکل دور کرے، رب آندا کسے حل بھی نہ جامی، میرے بوے تے آ جائے، میرے دروازے تے آ جاوی نماز پڑھن واسطے، میری مدد بھی ہو جائے گی تے تینوں صبر بھی آ جائے گا، جدو مدد ہو گئی تے پھر صبر تے آئے گا۔ اللہ سانو نماز پڑھنے دی توفیق عطا فرمائے۔ حضرت کعب بن احبار رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیں، بات بڑی سننے والی۔ آپ فرماندے نے میں حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہونے والی ایک صحیفے دے اندر پڑھیا، یہ حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہویا ایک صحیفہ، وہ میں پڑھیا کہ اللہ فرماندہ اے موسیٰ 2 رکعت نماز ہوئے گی جس نو میرا محبوب، میرا رسول اور او دی امت پڑھن گے۔ یہ فجر دی نماز ہوئے گی، جڑا بندہ اس نماز نو پڑھے گا میں او دے دن اور رات دے گناہ نو بخش دیاں گا، اور وہ میری پناہ وچ رہن گے۔ اے موسیٰ 4 رکعت والی نماز ہوئے گی جنہوں میرا محبوب تے میرے محبوب دی امت پڑھن گے، یہ زور دی نماز ہوئے گی، میں اس نماز دی پہلی رکعت دے عوض مغفرت دیاں گا، دوسری رکعت دے عوض ثواب اور انہاں دے میزان عمل تے نیکیاں دا پلڑا بھاری کر دیاں گا، تیسری رکعت دے بدلے میں انہاں تے ایک فرشتہ مقرر کر دیواں گا جڑا میری تسبیح اور انہاں دی مغفرت واسطے دعا کرے گا، اور چوتھی رکعت دے اندر میں انہاں واسطے آسمانہ دے دروازے نو کھول دیاں گا۔ ہمیں جن دے وچ ہوراں انہوں جھانکن گیاں ویکھن گیاں اس نمازی نو، اور اللہ فرماندہ میں وہ ہوراں اس نمازی نو عطا فرماواں گا۔ اے موسیٰ پیارے کلیم 4 رکعت نماز ہوئے گی، میرے محبوب تے میرے محبوب دے غلام پڑھن گی، وہ ہوئے گی عصر دی نماز، جدا ثواب اتنا ہوئے گا کہ زمین و آسمان دے اندر کوئی بھی ایسا فرشتہ نہیں ہوئے گا جڑا اس بندے دی بخشش واسطے دعا نہ کردہ ہوئے۔
نماز اثر دی برکت ہے کہ جڑا بندہ اثر دی نماز ادا کرے گا زمین و آسمان دے اندر جتنے بھی فرشتے نے وہ دی بخشش واسطے اللہ دے حضور دعا کرن گے اور اے کلیم میں انہوں نے کدی بھی عذاب نہیں دیواں گا اے پیارے کلیم 3 رکعت دی نماز ہوئے گی میرا محبوب بھی پڑھے گا میرے محبوب دے امتی بھی پڑھن گے اور ہوئے گی مغرب دی نماز میں انہاں واسطے آسمانہ دے دروازے کھول دیاں گا او میرے کو جس حاجت دی بھی دعا کرن گے میں رب انہاں دی اس حاجت نو پوریاں فرماواں گا اے پیارے کلیم 4 رکعت پھر نماز ہوئے گی اور عشاء دی نماز ہوئے گی میرا محبوب بھی پڑھے گا میرے محبوب دے امتی بھی پڑھن گے اور ان واسطے اے نماز دنیا و ما فیہا دے اندر جو بھی ہے وہ سب نالوں بہتر ہے عشاء دی نماز پڑھنا دنیا اور ما فیہا دے اندر جو کچھ بھی ہے سب تو بہتر ہے کہ وہ عشاء دی نماز ان واسطے پڑھنا بہتر ہے اور جیڑا یہ نماز پڑھے گا گناہاں تو انج پاک ہو جائے گا جی میں اج ہی اپنے ماں دے پیٹ چوں باہر آیا ہے حضرات گرامی نماز اگر پڑھ لویے کنیاں نیکیاں کما لیں اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ بن عباس فرماندے نے پاک نبی علیہ السلام نے فرمایا جو بندہ مومن نماز دی ادائیگی واسطے اللہ دے حضور کھڑا ہوندا ہے اور اللہ اکبر کہندا ہے تو او شخص انج گناہاں تو پاک ہو جاندا صرف اللہ اکبر تکبیر تحریمہ آکھن دے نال کہ جویں اج اپنی ماں دے پیٹ چوں باہر آیا اور جدو پڑھدا سبحانک اللہم تو اس وقت اس دے نامہ اعمال دے اندر اس دے جسم دے والاں دے برابر 1 مہینہ عبادت دا ثواب لکھ دیتا جاندا ہے اور اس دی قبر رب کھلی فرما دیندا ہے پھر جدو پڑھدا اعوذ باللہ من الشیطان الرجیم تو اس وقت اللہ اس دی جان کنی دے اندر آسانی پیدا فرما دیندہ ہے کہ جدو جان نکلے گی آسانی دے نال نکلے گی اور جدو پڑھدا بسم اللہ الرحمن الرحیم اس وقت اللہ اس دے نامہ اعمال دے اندر 4000 نیکیاں لکھ دیندہ ہے 4000 برائیاں مٹا دیندہ ہے اور 4000 درجات نو بلند فرما دیندہ ہے پھر جدو سورہ فاتحہ پڑھ دے اللہ اس واسطے حج تے عمرے دے برابر ثواب لکھ دے جدو سبحان ربی العظیم کہندہ ہے احد پہاڑ دے برابر سونے دی خیرات دے برابر اللہ اس نو ثواب عطا فرماندا ہے اور تمام آسمانی کتاباں دے پڑھنے دا ثواب اللہ اس نو عطا فرماندا تے جدو سر اٹھاندا ہے سمی اللہ لمن حمیدہ کہندا ہے تو اللہ دی نگاہ رحمت اس بندے نو ویکھ دیئے کنا خوش قسمت ہو بندہ ہے جدو وہ اے لفظ پڑھے سمی اللہ لمن حمیدہ تے رب دی نگاہ خاص اس بندے تے پہ جاوے وہ بندہ کنا کرمہ والا اور خوش نصیب ہو جاتا ہے نماز پڑھا کریں جدو سجدہ کردہ ہے قرآن مجید دیا سورتاں تمام حروف دی تعداد دے برابر غلام آزاد کرن دے برابر اللہ اس بندے نو ثواب عطا فرماندا جو سبحان ربی العالی کہندا ہے تو اللہ اس دے نامہ اعمال دے اندر جن شیاطین انساناں دی تعداد دے برابر نیکیاں لکھ دیندا ہے ایک رکعت دی گل ہے
پوری نماز وچ کنی برکت ہے، پوری نماز وچ انیاں برکتاں نے تے پھر 5 وقتہ نماز دے اندر بیلیاں کنیاں برکتاں ہون گیاں۔ اور جن نے اپنی زندگی نماز پڑھ دیاں گزار دیتی، مرن تو بعد بھلا او دی قبر روشن کیویں نہ ہوئے جڑا انیاں نیکیاں نال لے کے جا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو بندہ التحیات پڑھتا ہے تو اللہ اس نو غازی دے برابر ثواب عطا فرمائے۔ غازی جنہ جدو سلام پھیردا ہے اور نماز تو فارغ ہو جاندہ ہے، اللہ اس بندے تے دوزخ دے سارے دروازے بند فرما چھڑدا ہے اور جنت دے 8 دروازے کھول دیندا ہے، اور پھر میرا رب فرمائے گا لے بندے جڑے دروازے چو دل لی جنت وچ داخل ہو جا۔ جہنم دے دروازے بند، جنت دے دروازے کھل جاندے، اور رب اعلان فرماندا ہے بندیا جس دروازے چو دلی جنت وچ داخل ہو جا۔ رات نماز اساں ایڈی ہولی سمجھ لئی، کدی نماز دے قریب نہ گئے۔ اللہ سانو نماز دی توفیق عطا فرمائے۔ نماز پڑھن دے نال دا برکتاں حاصل ہوندیاں نے بیلیو۔ ٹائم موبائل دے دنیا و آخرت دے اندر اس بندے دا چہرہ منور رہندا جڑا نماز پڑھدا ہے 5 وقت۔ قلبی سکون اور روحانی خوشی حاصل ہوندی ہے اس بندے نو جڑا بندہ نماز پڑھے۔ اس بندے دی قبر منور ہو جاندی ہے جڑا بندہ نماز پڑھے۔ میزان عمل تے او دیاں نیکیاں دا پلڑا باری ہو جاندہ ہے، جسم دیاں تمام بیماریاں دور ہو جاندیاں نے، جنت دے اندر حور و قصور ملدے نے، دوزخ دی آگ قیامت دی گرمی تو نجات ملدی ہے، اللہ دی خوشنودی حاصل ہوندی ہے، اور جنت وچ اللہ دا دیدار نصیب ہوندا ہے۔ تو ویلیو پھر نماز پڑھنی چاہیے کہ نہیں؟ جی پڑھنی چاہیے تو پڑھا کرے نا۔ نماز ایڈی ہولی نہ سمجھ۔ حضرت شیخ سعدی فرماندے نا ادھی رات گزر گئی تے ایک بندہ کعبۃ اللہ دی دیوار نو پکڑ کے زاروں کتار روئی جا رہے اور فریاد کر رہے یا اللہ میرے تے رحم فرما دے۔ خالق و مالک اگر میرے اعمال تیری بارگاہ دے اندر قبولیت دا درجہ حاصل نہ کر سکن تے قیامت والے دیاڑے مینوں انیا کر کے اٹھاویں تاکہ تیرے بندیاں دے سامنے میں شرمندہ نہ ہوواں۔ شیخ سعدی فرماندے نے رون والے کو پوچھا گیا تسی کون ہو اور ایڈے درد نال کیوں رو رہے ہو اور انج کیوں آندے ہو کہ یا اللہ جے میرے عمل اس قابل نہ ہون کہ تو راضی ہو جائے تے مینوں انیا کر کے اٹھاویں۔ اللہ اکبر کبیرہ۔ پوچھن والے نے پوچھا تسی ہے ہو کون؟ آپ سرکار نے کوئی جواب نہ دیتا۔ پھر پوچھا گیا حضرت تسی کون ہو؟ تو آپ نے فرمایا انا عبد القادر جیلانی۔ بھائی رب دا ڈر ہے کہ عبد القادر جیلانی جی ہستی بھی رو رو کے گڑ گڑا رہی ہیں نے، سانو رب دا ڈر کدو یاد آئے گا؟ اللہ اکبر کبیرہ۔ بیلیو اپنے اعمال دا محاسبہ کرو، نماز پڑھا کرو۔ نماز رب دے قریب ہونے دا ایک اچھا ذریعہ ہے۔ حضرت ادریس بن اویس بیان کر دینے کہ اللہ دے ایک مشہور بزرگ نے، اللہ دے ولی حضرت حاتم ایک مرتبہ حاکم وقت بادشاہ اسام بن یوسف دے کول آئے تو اسام بہت نیک بندہ سی، بادشاہ بہت پرہیزگار سی۔ کیا ہے حاتم تینوں پتہ ہے نماز کی میں پڑھی دیئے اور جاننا ہے کہ اچھی طرح نماز کی میں پڑھی دیئے؟ انہوں نے فرمایا جی بادشاہ سی جان دے نماز کی میں پڑھی دیئے۔ بادشاہ نے پوچھا پھر کی میں نماز پڑھ دے ہو؟ حضرت حاتم نے فرمایا جدو نماز دا وقت ہوندہ ہے تو میں سب تو پہلے کامل وضو کردہ ہوں،
وضو کردہ پھر نماز دے واسطے اطمینان دے نال کھڑا ہونا، کاڑا کاڑا نہیں، اطمینان دے نال میں کھڑا ہونا، ایتھو تک کہ میرے جسم دا ہر اعضاء سکون محسوس کردہ ہے، ایڈا اطمینان دے نال میں کھلونا کہ میرے جسم دا ہر اعضاء سکون محسوس کردہ ہے، اور میں کعبہ شریف نو اپنیاں دعا اکھاں دے درمیان سمجھدا، اور مقام ابراہیم نو اپنے سینے اور اللہ نو اپنے سر تے ویکھدا، تے میں سمجھدا کہ میں پل صراط تے کھڑا، میرے قدم پل صراط تے نے، جنت میرے سجے پاسے، جہنم میرے کھبے پاسے، اور ملک الموت میرے پیچھے۔ میں انج دی نماز پڑھنا اور آخیر تک میری اے ہی کیفیت رہندی ہے، میں غافل نہیں ہوندا، اور قرآن مجید نو میں غور و فکر دے نال پڑھدا ہاں، رکوع دے اندر میں تواضع کردا ہاں، اور نیاز دا اظہار کردیا ہویا سجدہ کرنا، پھر اطمینان دے نال التحیات بیٹھ جانا، اور طریقہ سنت دے مطابق پھر میں سلام پھیرنا، اور اس طرح میں اپنی نماز نو پوریاں کرنا۔ حاکم وقت عصام بن یوسف نے سوال کیتا، جناب پھر انج دی نماز کنی دیر تو پڑھ دے پے؟ تو حضرت حاتم فرماندے نے 30 سال ہو گئے میں انج دی نماز پڑھدا پیا۔ اے جملے عصام بن یوسف نے جدو سنے، غش کھا کے زمین تے گریا، جان پرواز ہو گئی۔ کیا جے تیری نماز حاتم انج دیئے تے پھر ساڑیاں نمازاں تے کسے قابل ہی نہیں ہے نے، اسی تے نمازاں انج دیاں پڑھ ہی نہیں سکتے جویں دی نماز تو پڑھدا ہے۔ رب دا ڈر نہ آیا، غش کھا کے زمین تے گریا، اور حاکم وقت بادشاہ عصام بن یوسف دی جان پرواز ہو گئی۔ ایسے نماز پڑھتے سنو لوگ۔ حضرات سانو اپنی نمازاں دا خیال کرنا چاہیے۔ حضور دے صحابی نے حضرت طلحہ باغ دے اندر نماز ادا کر رہے ہیں، ایویں ایک پرندے تے نظر پے گی جڑا بڑا سونا، آپ سرکار ادھر توجہ کر لی، نماز تو غافل ہوئے، بھول کے پتہ نہیں رکعتاں کنیاں نے۔ عرض کی تھی حضور دی بارگاہ دے اندر سرکار انج دا واقعہ پیش آیا، میرے حضور نے باغ لیا حضرت طلحہ کولوں، اور اس باغ نو میری سرکار نے مدینے دے غریباں دے اندر صدقے دے طور تے تقسیم کر دیتا۔ نماز دی اہمیت اساں کدوں سمجھی؟ امام اعظم ابو حنیفہ دی جدو وفات ہوئی نا، تے نال گواڈی گھر یہودیاں دا وفات ہوئی، تے رات نو یہودی او دا بچہ یہودی اپنے باپ کو پوچھتا ہے، ابا ہر روز راتی میں اٹھدا ہاں تے انال دے گھر ایک سکا درخت ہوندا، او اج نظر نہیں آیا۔ آکھیا پتروں کو درخت نہ بلکہ مسلمانہ دا امام اعظم ابو حنیفہ رب دی بارگاہ جراتی کھلوندا انجا بیو دا کوئی آزا حلدہ نہ انج ساکن ہو کے کھلوندا، پتروں درخت نہ بلکہ مسلمانہ دا امام اعظم ابو حنیفہ۔ بھائی اے لوگ نے جن اپنے رب نو راضی کیتا ہے۔ رات اسی کدی اس بات نو سیریس نہیں لیا کہ اسی نماز پڑھ لویے، اسی جڑے بندے نماز نہیں پڑھ دے اور قضا کر کے پڑھ دیں، ایک تو ہوندہ نا پڑھنا، جڑے قضا کر کے پڑھ دیں، مطلب اللہ فرماتا فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ، خرابی انہاں نمازاں دی انہاں بندیاں واسطے، انہاں نمازیاں واسطے جڑے اپنی نمازاں وال توجہ نہیں کر دے، بھلے بیٹھے نے۔ اور وَيْلٌ دا معنی تباہی اور بربادی، اور جڑے لوگ نماز دے اندر غفلت کر دینے، نماز قضا کر کے پڑھ دینے، انہاں واسطے تباہی اور بربادی ہے۔ اور ویلن جہنم دی ایک وادی ہے جدی گرمی انہی ہے کہ خود جہنم اس پناہ منگ دی ہے۔
اور جڑے قضا نمازاں کر کے پڑھ دے نہیں انہوں نے اس جہنم دے گڑے دے اندر سٹیا جائے گا۔ حضرات آج وقت ہے، جاگ جاؤ، نماز پڑھو، نماز وال توجہ دیو۔ رمضان آ گیا سا 4 دن دے نمازی بن جاواں گے، مہینہ مکیا نمازی بھی مک گئے۔ انج دے نمازی نہ بنو، پکے پکے نمازی بن جو، جے چاہندے ہو ساڈا رب ساڈے تے راضی ہو جائے تو پھر نماز پڑھیا کرو۔ پڑھو گے نا؟ حسین پاک سرکار نو تے جان دیو نا جی؟ حسین پاک سرکار دا جسم تیرہ نال چھلنی ہاں بولو تے صحیح، چھلنی ایسی کربلا دی تتی ریت ہائی، حسین سر سجدے دے اندر رکھ کے کی دسیا، اور اسی سجدے دے اندر سر کٹوا کے دسیا اگر جان دی بازی بھی لگی پی ہوئے لوگ تو انو مارن قتل کرن واسطے تو اڈے سر تے کھلوتے ہون تے سجدے دا ویڑا آ جاوے تے سجدہ پھر بھی نہ چھوڑے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ بیلیاں سیرت اپنا عالمی تے اپنے بچیاں نو دس دروی اسی حضور دے غلام کملی والے سونے محبوب دے غلام سونے دی سیرت تے عمل کریں گے، حضور دے بچیاں دی سیرت تے عمل کریں گے تے نمازاں پڑھیں گے، اللہ اللہ کریں گے، رب والے بڑھیں گے۔ حضرات دی وقار حسین لجپال نے کربلا دے میدان دے انج دی نماز پڑھی، انج دا سجدہ عشق ادا کیتا، انج دی نماز کسے بھی ادا نہیں کرنی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات تائیں تے بول بول کے اسی کہنے فاطمہ دلال سونیا تیری نہیں مثال سونیا ذرا کوئی زبان خاموش نہ رہے، محبت والے بالکل پڑھ سکتے نہیں۔ حسین کیتیاں کوئی نقصان نہیں، فائدے ہی فائدے نے، پھر پکا لے اپنی اولادوں بھی دس دے بھی حسین حسین کرے آئے، محبت نال مل کے پڑھ لوی فاطمہ دلال سونیا دن رات ذکر کیتے سونیا تیرے قصیدے پڑھ دے رہے حسین حسین کر دے رہے اپنے بچیاں نو یہ سکھائے پتر حسین دی سیرت عمل کرے آئے اپنے یاراں بیلیاں نو حسین دا سبق پڑھائے آقا حسین تسی جلتی شہزادے میرے آقا دے بڑے لاڈلے تے پیارے جدو حشر دا میدان ہوئے اساں جے گناہگاراں تے بھی نظر کرم فرما چھڑیا ہے اور ان لفظاں نال دست بستارت کرنے حشر دا میدان جدے ہوئے تسی بھی کریم تواڈے بابا بھی کریم تواڈے نانا بھی کریم نے
والے کوئی نہیں، رب نو راضی کرن دا ڈھنگ بھی کوئی نہیں ہوتا، پر تواڈا نام ضرور لے لے، تواڈے نام دے نغمے ضرور گلے، ہر ویلے تواڈا نام لینے، اپنے غلام دے اندر شمار رکھیا ہے۔ بیلیا اپنی اولاد نو حسین دا غلام جدا بڑھاوی جویں دا غلام عباس نے بنیا ہے۔ عباس بن علی حضور آقا حسین دے بھرا لگ دے لے، اے بھی بیٹے مولا علی دے لے، عباس بھی مولا علی دے پتر لے۔ 35 سال 32 سال یا 35 سال دا عرصہ عباس حسین نال گزاریا۔ انی باری حسین نے آکھیا عباس ایک باری برات آ، عباس عرض کر دیا ہے آقا حسین میری ماں ام البنین اماں نے کو سبق پڑھایا ہے، پتر برا حسین نو نہ سمجھی، تیری ماں ام البنین ان دی ماں جنتی عورتاں دی سردار فاطمہ زہرا ہے۔ ایک واری بھی عباس نے حسین نو بھرا آکھنا تے دور دی گل سمجھا بھی نہیں، اے بیلیا عمل کر کے حسین دی نوکری کر کے عباس نے سانو بھی ول سکھایا، حسین دے غلام تسی بن جاوے اجے، حشر دے دیاڑے تواڈے تے بھی کرم نوازیاں ہو جان گیاں۔ ساڈا رکھنا خیال سونیا تیری نہیں مثال سونیا۔ یہ دروازہ سخیت کریمہ دا دروازہ ہے، اسی تے ہر ویلے جدوں دے پیدا ہوئے آقا حسین دا نام لینے نسلوں دا بھی ادب کرنے، اج بھی سادات سیداں دا ادب کری دے۔ بیلیا کربلا دے میدان تک لیاؤن والے بندے دا نام ہو رہے، 10ویں محرم تک اتھے تک مجبور کر کے لیاؤن والے دا نام ہو رہے، پر جدوں دا محرم دا دیہاڑا چڑھیا حسین دی بارگاہ دے اندر ہو رایا، آقا معافی لین آیا، ایک لمحہ حسین دی غلامی ہورنے کیتی، قیامت والے دیاڑے بھی جدوں شہیداں دا نام لیا جائے گا، کربلا دے شہیداں دا سارے تو پہلے شہید دا نام ہو رہے آئے گا۔ ایک لمحہ نبی دی آل دا ادب کریے، جنت لب جاندی ہے، اسی تے باپ دادا بھی تیرے غلام رہنے، اسی بھی تیرے غلام، جدو دا بولنا سکھے حسین حسین کر لیا، پھر پریشان آیا حسین دا نام لین والے نا رب دوزخ نہیں گھلے گا، یار دے یار دا صدقہ رب جنت عطا کرے گا۔ پھر پڑھ لوی نا محبت نالا کا ساڈا رکھنا خیال سونیا تیری نہیں۔ اللہ سانو عمل دی توفیق دے وے۔ سنگیو اے ساڈا ایک بڑا پیارے رائے صاحب نے انہاں دی فرمائش ہے بھی شاہ جی یہ شعر سنانا ہے تو مڑے اس واسطے اساں یہ پڑھیا ہے، یہ سپیشل
وہ آسا کہ جی میں اسلام آباد سیدھا تواڈے کول آ رہا جمعہ واسطے تے میں شعر ضرور سننا تے پھر محبت والے دی محبت نو ضرور اسی محبت دے نال قبول کردے ہاں اللہ جڑے ساڈے نال پیار کردے نے حضور دی آل سمجھ کے اللہ انہاں سب نو اس دا اجر عظیم عطا فرمائے میری گفتگو اصل دے اندر صرف ایسے کہ نماز پڑھا کرو ٹھیک ہے نماز پڑھا کرو نماز تو بغیر گزارا جو کوئی نہیں ہونا بھی کوئی نہیں وہ اس واسطے کوشش کرو گے نا حضور دا فرمان سنو وقت لیٹ ہو گیا کہ چلو آج دی دیڑی معاف کریا ہے آخری حدیث صرف عمل واسطہ سرکار نے فرمایا میرا دل کردہ ہے اذان ہوئے اور میں اپنی جگہ تے کسے نو نماز واسطے مصلی امامت تے کھلانا اور لوگ نماز پڑھنا شروع کر دیں اور پھر میں ایک ایک گھر جا کے چکر لگاواں اور جس گھر دا کوئی ایک فرد بھی نماز پڑھن واسطے مسجد با جماعت نہ آوے میں محمد دا دل کردہ میں اس گھر نو اگ لگا دے ذرا غور کرو نا گھران دے گھر بھرے نے مردان آڑ کدی نماز پڑھنا ہے پھر کچھ خدا دا خوف کرو نا کچھ خوف کرو نا اور نماز پڑھا کرو خود بھی پڑھو گھر والے نو بھی نمازی بناؤ اپنے یار بلی دوستان بھی نمازی بناؤ زور دو اس گلتے کہ نماز پڑھا کرو تو رمضان دا مہینہ بالکل قریب ہے اے اللہ دا مہمان مہینہ ہے ادا ادب کرے روزے رکھے ہے نمازاں پڑھے ہے شروع کرو ایک باری تو انشاءاللہ اسی بھی کو دم پڑھا دے دونوں پکے پکے نمازاں دے ٹائم اسی حاضر کر لویے کریے میری دعا ہے اللہ دی بارگاہ دے اندر سانو کوشش کرنے دی تے تانوں بھی توفیق نصیب فرمائے چند چودھریوں نہیں